دفعہ چم دین چم چم کیا دین اکبر میرے نال گلہ کردہ ہوئے اکبر من رات نہ اجاڑے اکبر میرے نال بولدہ ہوئے اکبر میں بہن نال وعدہ کر آیا میں جیندہ لے آسا بہن دے وعدے دا نام آیا اکبر دے بازو گلے چو نکلے بابے دی داڑی چم کیا دین اپنا اپنا مقدار تو سا اپنی نال وعدہ کر آئے میں اپنی نال کر آیا تو آڈی سامنے کھڑی ہے میری مدینے ودیروں دی مائک کھول بیٹا مائک کھول رکھا ایکو نہیں مائک کھول انہاں نو ذرا جلدی بٹھاونا علی اکبر تے نتیجے تے آ گیا حضرت علی اکبر تے نتیجہ شہادت علی اکبر دا نتیجہ چلو انہاں نو نہیں پتا تھا تسا میں نے ویکھو ختم مجلس بھائی جان میں چھڑن لگا ممبر جیڑا سمجھے او ہائے کرے چاند قدم کنات دور آئی یا سارے تھو لمن لگیا اکھیں اکبر دیاں بندوں من لگ گیا شبیر ڈٹھے چیرہ پتر دا زاردوں دا جوان نو چاکے دوڑے نا پہلی کنات نال زمین تے لٹا کے اباد اشارے نال آتے نے جنہ ملنا ہے جی دے آئیو اکبر نو آؤ جلدی دے رن اللہ وہ میرا نہیں بچدا حق تے ہو گیا آدھا ٹور جاندہ میں تے حق تے ہو گیا آدھا مگر جیڑا دا منٹ رہن دے دو تو ترائے منٹ رہن دے او دے ویچانا ایک نہیں میں دو وین ہور سناوا اللہ نہ کرے کسے گارج کوئی جوان قتل ہو گیا جاوے اتھے پردہ دارانو ہوش نہیں ہوندہ بھائی جان جنہاں دے بولن دیا آواز گھر دے مرد نہ سنے ہوئے انہاں دے وین پورا علاقہ سن دے تے جتھے اکبر جیا سونا برچھی جھال آیا پہلے کوئی سیدزادی سجے جھنی مگر بھائی کوئی بھی کھبے جھنی ایک بھی خالی نہیں آئی پتر لے آئی واہ ہے کرنے والے علی اصغر دی اماں 6 مہینے دا اصغر جا گیا اکبر دے سینے تے سما کے رو رو کے آدھیے تیرے پھال برچھی دا آج مول پاندہ میرا ہوندہ پتا رجوانے تیرے پھالا یا حسین شاباش تے آخری مینڈ اکبر دے اپنے ماں دے حصے دا تے آخری مینڈ گین کے اتنا ہی پڑے مار جی جتنا تو سا آگے آئی شبیرہ دے نمہ فضا ساریاں روان آئیاں تے اکبر دی اپنی ماں آدھیے میں گئیاں کلی خیمے چاہی میں نہ دیا شبیر نو آگ میں لے جاوے جے گھر تائی رونا چاہو تا اے مسائبے بھائی جان اس تو بڑا دو کی پڑا شبیر آئے نا تو علی اکبر دی ماں کناتا تے ہاتھ وادی مرین دی آئی آدھی آئی کوئی نب کے لے ونجے میں نے نظر نہیں آندہ میرا جوان مریا یا حسین یا حوصلہ بھائی حوصلہ بھائی حوصلہ بھائی چھڑ دا پیا ممبر زندگی باقی ملاقات باقی شبیر ہاتھ ناب کے لیا کہ سارا لے پاسے بہایا مالی اکبر دی پہلے پتر دے سینے نال اپنے دو میں ہاتھ بھائیا ویڈیو چھڑ دے میں آتے علی اکبر نو رو میں آج تا موبائل چھڑ دے میں سینے نال بھائی جان دو میں ہاتھ مس کر کے بی ہاتھ رکھیں سارتے تے پوری کربلا کامب گئی شبیر آدھن کے پئی کرنی ہے ضعیفہ ماں پتر دلاج تے آدھی ہے میں منات منی آئی پیو اکبر دا جدہ اکبر نو پر نیسا اے نا سار دیا چٹیا ماتم حسین پھر روکیا نے تو ماتمی بھی لگی آمین تے ایک سطر وین دیا کھا اکبر دی ماں پتر دی لاش تے آدھی زہرا دا جایا اللہ وسایا اکبر دے سینے تو ذرا ہاتھ ہٹا چا بی بی سمجھے جو برچھی سینے چے رو رو کے آدھی میں حاملے سا تُوں برچھی کٹ چا اپنی نہیں ڈھک دی تغازی کو ساد چا وقت اکبر دی بہن رون دیئے تے ماتم کار کے آدھیے اممہ کالے کپڑے میں نو پواچا
میرا ویر مر گیا ہے میرے دور لہو جا ماتم حسین